پھر وہ بارے محبت کا فیصلہ ہو گیا. پھر جس بندے دا جنہ تعارف اچھا ہوئے گا او دے نال محبت بھی اتنی زیادہ ہوئے گی. جس بندے دا تعارف جنہ برا ہوئے گا او دے نال نفرت بھی اتنی زیادہ ہوئے گی. تے جن نال بندہ نفرت زیادہ کرے ایویں بندہ او دے نال دشمنی بھی زیادہ کردا ہے. تے جن نال بندہ محبت زیادہ کرے او دا بندہ دفاع بھی زیادہ کردا ہے. میری قوم دا المیہ یہ ہے کہ سانو صحابہ دا تعارف نہیں کہ صحابہ ہے کون نے. یہ تے اللہ بھلا کرے بھابیاں دا بریلویاں دا دیوبندیاں دا جڑے رل گئے تے رل کے انہاں پورے ملک صحابہ صحابہ کر کے تے اس قوم نو بیدار کر کے دسیا بھی صحابہ کون نے. ورنہ پہلے تے سی ستے پے سن. سانو پتہ ہی نہیں سی کہ صحابہ ہے کون. نہ ہی سانو صحابہ دا تعارف. جدوں سانو صحابہ دا تعارف نہیں ہونا تے پھر سانو انہاں نال محبت کیویں ہونی ہے. جدوں محبت نہیں ہونی تے پھر اسی انہاں دا دفاع کیویں کرنا ہے. ہر بندے نو اپنے باپ نال محبت ہے. کیوں بھائی ہے کہ کوئی نہ بولو. اج میں تانوں نہیں کہنا بولو تے پویں نہ بولو. اج میری طبیعت خراب ہے اس واسطے دل کرے تے بولیا جے تے دل کرے تے پویں نہ بولیا. اج بھائی میں کھچکیا ہویا تے کتھے سا بھلا اتھے سا یاد آ گئی. ہر بندہ اپنے باپ نال محبت کردا ہے کہ نہیں. کیوں کردا ہے؟ کیونکہ ہر بندے نو اپنے باپ دا تعارف ہے. یہ میرا باپ ہے, انہیں مینوں کپڑے لے کے دینے نے, انہیں مینوں جُتی لے کے دینی ہے, یہ میرے لیے مزدوری کردا ہے, میرے لیے کھپدا ہے, میرے یونیفارم دے اخراجات برداشت کردا ہے, میرے سکول دیاں فیساں بھردا ہے. میرا باپ ہے, میرا سایہ ہے میرے سر تے. جے اے نہیں تے میرا سر ننگا ہے. کیونکہ سانو اپنے باپ دا تعارف ہے تاں سانو اپنے باپ نال محبت ہے. بولو کی ہے چونکہ سانو ہر بندے نو اپنے اپنے باپ نال محبت ہے. اس واسطے ہر بندہ اپنے اپنے باپ دا دفاع بھی بولو کردا ہے. آ چوک دے وچ کو میرے باپ نو کڈے گال تے گال کڈ کے پھر جاوے کتھے. شیخو پورے دے 32 چوک چ کھلو کے کو کڈے خم میرے باپ نو 5-7 گالاں تے نو دی زبان نہ کھچ لواں, میں او دا اوتھے خون نہ کر دیواں, پویں میں ہواں پویں تسی ہو. ایویں گل ہے کہ تواڈے چوں کسے دے بھی باپ نو کوئی کسے چوک وچ کھلو کے گالاں کڈے, دسو انہوں معاف کرو گے یا ختم کر دیو؟ ہوڑی بول دیو, لگدا ہن میں اگے کچھ کہہ نہیں سکدا. ہور پویں بول دے نہ بول دے, اتھے تاں بول دے یار. تسی تو مینوں شک چ پا دیتا بھی, میں کی سمجھاں. اسی اپنے باپ دا اتنا دفاع تاں کرنے ہاں کیونکہ سانو اپنے باپ دا تعارف. صحابہ نو کوئی برا آکھے کے تر جائے, اسی کیوں نہیں بول دے؟ سانو پتہ ہی کوئی نہیں صحابہ کون. سانو پتہ ہوندا تے پھر نہ وہ گھر جا سکدا نہ ملک چھڈ کے جا سکدا. سانو پتہ ہوندا صحیح کہ صحابہ ہے کون. اس وقت سب تو زیادہ ضرورت پڑا کس کام دی؟ نہ نعریاں دی, نہ فتویاں دی,
سب تو زیادہ ضرورت ہے اس ٹائم اس گل دی کہ اس قوم نو صحابہ دا تعارف کروایا جائے کہ صحابہ ہے کون. ہن میں تانوں تعارف کروانا ہے صحابہ دا کہ صحابہ ہے کون. یہی میری ڈیوٹی. ویکھو 3 طبقے ہوندے نے ہر جماعت ہر جماعت 3 سیکشن ہوندے. عمرا لوگ ساڈے وڈے لیڈر قائد انہاں دا کام ہوندا ہے حکومت اگے مطالبات کرنا, حکومت نال ٹیبل ٹاک کرنا, حاکم وقت دے سامنے اپنے مطالبات نو رکھنا. دوسرا جماعت اندر ایسے لوگ ہوندے نے جڑے مفتی نے, وہ فتوا لاندے نے اس بندے دے بارے کی فتوا ہے. ساڈا کام نہیں فتوا لانا. میں فتوے لاواں کیوں لاواں, میرا کام ہی نہیں. مفتی لان جویں کرونے تے لائے نے ہن بھی لان. ساڈا کام ہی نہیں فتوے لانا. ساڈا کام ہے اس قوم دے دل و دماغ اندر صحابہ دی عظمت نو بھرنا. ساڈا کام ہے اس قوم نو دین دا تعارف کروانا. ساڈا کام ہے تانوں دین دسنا. فتوا لانا ساڈا کام. اس واسطے اپنے اپنے سیکشن چ رہو. قائد لیڈر اپنا کام کرن, مطالبات کرن حکومت اگے, وہ جو مرضی کرن انہاں دا کام. مفتیان کرام فتوے لان جو مرضی کرن انہاں دا کام. ساڈا کام ہی اس واسطے جو ساڈا کام ہے سانوں کر, اسی وہ کردے نہیں, اسی ہور پاسے ٹر پے نے. اس واسطے بھائی ایتھے میں بیٹھا کئی جاواں جی عمران خان صاحب انج کر دینے جی کر دینے, اپنی آواز بھی اتنے کوئی نہیں جانی تے آپاں نوں کاہدی لوڑ ہے پائی. وہ لگے رہن جڑا گلی ڈنڈا کھیلنا کھیلی جان. اپنا کام ہے قرآن حدیث تانوں سنانا, وہ تانوں سنانا. میں تانوں کرانا ہے صحابہ دا تعارف. کی کروانا ہے؟ ہر بندہ اپنے اپنے باپ دی عزت کردا ہے کہ نہیں کردا؟ بولو. تسی کہو کہ پھر تقریر موڈو شروع کر دیتی, یہ تو گل کر گیا سی ہن پھر اتوں لگ پیا. اے جڑی باپ دی اسی عزت کرنے نا, ہر بندہ اپنے اپنے باپ دی جڑی عزت کردا ہے, اے عزت بھی سانو صحابہ تو ملی ہے. تسی کہو گے ہو کیویں؟ نبی پاک نے فرمایا الوالد اوسط ابواب الجنہ او کما قال. فرمایا جڑا باپ ہے وہ جنت دا درمیانہ دروازہ ہے, اور درمیانہ دروازہ ہمیشہ مین دروازہ ہوتا ہے. اے ویکھو نا تہاڈی مسجد 3 دروازے, ایک ادھر تے درمیان. درمیانہ کیڑا ہے؟ درمیان والا. تے مین کینوں کہو گے؟ اونوں مین کہو گے؟ اونوں کہو گے؟ نہیں, مین دروازہ کیڑا ہے؟ درمیان والا. مین دروازہ کیڑا ہے؟ درمیان. الوالد اوسط ابواب الجنہ, باپ جنت کا مین دروازہ ہے. یہ اللہ دے نبی دی حدیث ہے, لیکن یہ حدیث میں سنی. بولو. نبی پاک کو حدیث میں سنی. یہ حدیث نبی پاک کو ڈائریکٹ تسی سنی؟ کنے سنی؟ ساڈے تک پہنچائی کنے؟ صحابہ. ہر بندہ اپنی اپنی ماں دی عزت کردا ہے کہ نہیں کردا؟ بولو. نبی پاک نے اے ماں نو جڑی عزت ملی ہے نا, اے بھی صحابہ دی وجہ تو ملی. تسی کہو گے کیویں؟ نبی پاک نے فرمایا, آقا اسلام فرماندے نے الجنت تحت اقدام امہات المؤمنین او کما قال. فرمایا جڑی جنت ہے او مومنات ماواں دے قدماں دے تھلے, یعنی انہاں دی خدمت اندر. اے نبی پاک دی حدیث ہے, تے نبی پاک کو ڈائریکٹ یہ حدیث میں سنی. تسی سنی؟ کنہ سنی؟ ساڈے تک کنے پہنچائی؟ صحابہ. پتہ لگا ماں دی عزت صحابہ دی وجہ. الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ او کما قال. حسن و حسین جنت کے نوجوانوں کے سردار ہیں. اے نبی پاک دی حدیث ہے, میں سنی, تسی سنی, کنے سنی؟ ساڈے تک کنے پہنچائی؟ صحابہ.
فاطمہ تو سیدۃ النساء اہل الجنہ، فاطمہ جنت کی عورتوں کی سردار ہے۔ نبی پاک دی حدیث ہے، نبی پاک کو ڈائریکٹ میں سنی، تسی سنی، کنے سنی؟ ساڈے تک کنے بچائی؟ صحابہ۔ کتھے کتھے یاد کران گے صحابہ، کتھوں کتھوں کڈنا جے صحابہ نو، کڈو ہو صحیح ذرا کڈ کے وکھاؤ، کتھوں کتھوں کڈاں گے؟ اللہ دی قسم ہے تسی اپنی کتاباں چو صحابہ نو کڈ سکدے ہو، تسی اپنی اوراق چو صحابہ نو کڈ سکدے ہو، تسی اپنی مجلساں چو صحابہ نو کڈ سکدے ہو، تسی اپنے جلوساں تے نعریاں چو صحابہ نو کڈ سکدے ہو، لیکن اللہ دی مینوں قسم ہے نہ صحابہ نو قرآن چو کڈیا جا سکدا ہے، نہ صحابہ نو حدیث چو کڈیا جا سکدا ہے، نہ صحابہ نو تفسیر چو کڈیا جا سکدا ہے، نہ صحابہ نو مکے چو کڈیا جا سکدا ہے، نہ صحابہ نو مدینے چو کڈیا جا سکدا ہے، نہ صحابہ نو وہابیاں دے سینے چو کڈیا جا سکدا۔ نعرہ تکبیر، عظمت صحابہ، حضرت مولانا قاری بنیامین احمد صاحب۔ لو جی ہن آپ گل شروع کریے۔ نبی پاک دے یار نے صحابہ، میں نا گل سمجھانی ہے تانوں سٹیپ بائی سٹیپ، تا میں ذرا ہولی ہولی، میری کوشش ہے بھی طبیعت میری بے شک ٹھلی ہے، لیکن میں جڑا کو وقت گفتگو کرانا وہ انج کراں بھی گل تواڈے ذہن اندر بہ جائے، اس واسطے مکمل توجہ رکھنی، غور کرنا ہے۔ بچے ہولی ہولی ٹوری جانے ہونے، اج کل بیچارے اداس نے، سکولے جو جانا پی گیا ہے نا، اس واسطے انہیں ٹوٹ جانا، خیر سلا توجہ۔ جڑے نبی پاک دے صحابہ نے نا، یہ نبی پاک دے یار نے، اور انہاں نو نبی پاک دا یار اللہ نے بنایا ہے۔ کنے بنایا ہے؟ اللہ نے بنایا ہے۔ کتھے لکھیا ہے؟ قرآن چ لکھیا ہے۔ کتھے لکھیا ہے؟ قرآن چ لکھیا ہے، تے نبی پاک دے فرمان چ لکھیا ہے، نبی پاک دے، لہذا میں قرآن پڑھاں گا تے نبی پاک دا فرمان پڑھاں گا، اور میں کوئی نہیں حوالہ بولا دینا، نہ اور کسی کتاب دا تو سمجھو بھی شیعہ دیاں کتاباں دے حوالے دے گا، نہ کوئی لوڑ ہی نہیں۔ مینوں کہدی لوڑ ہے ہمیں دماغ خراب کراں، آمدہ تے دماغ خرچ کراں، آپا نہیں کرنا، سانو قرآن کافی ہے، سونے دا فرمان کافی ہے، اس واسطے آپا کسی تیجے پاسے جانا ہی کوئی، صرف قرآن حدیث دی گل کرنی بس۔ تے گل بھی انہاں نال جڑا مندا ہے قرآن حدیث نو، جڑا قرآن حدیث مندا ہی نہیں، آپا انہوں کی کہنا ہے، اس واسطے کوئی مسئلے دی گل صرف قرآن دی۔ سنو میرے گھر تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا الذین آتیناہم الکتاب والحکم والنبوۃ فإن یکفروا بہا ہؤلاء فقد وکلنا قوما لیسوا بہا بکافرین۔ فرمایا جنہاں لوگاں نوں اسی کتاب دا علم دے دیتا ہے، حکمت سکھا دیتی ہے، نبوت دا فیض انہاں تک پہنچ گیا ہے، فَإِن يَكْفُرُوا، فرمایا اگر لوگ کفر کرنگے کدے نال؟ کتاب نال۔ اگر لوگ کفر کرنگے کدے نال؟ حکمت نال۔ اگر لوگ کفر کرنگے کدے نال؟ نبوت نال۔ فرمایا سنیا تسی گھبرانا نہیں، پریشان نہیں ہونا، اگر مکے دے کافر کتاب و حکمت نال کفر بھی کرن تسی گھبرانا کوئی نہیں۔ اللہ کیوں نہیں گھبرانا؟ فرمایا فقط وکلنا بہا قوما لیسوا بہا بکافرین، فرمایا سیدھی قوم پیدا کر دیتی ہے، ایک لوگ پیدا کر دیتے ہیں جنہیں لوگ کفر نہیں
کرتے کتاب نال، جڑے لوگ کفر نہیں کرتے حکمت نال، جڑے لوگ کفر نہیں کرتے نبوت نال۔ اللہ اکبر، میں بڑا حیران ہویا سورہ اعلان دی آیت پڑھ کے، یہ کیڑے لوگ نے جنہاں دے بارے رب پیا کہندا ہے کہ کفر نہیں کردے، جنہاں دے بارے رب پیا کہندا ہے اسی انہاں نوں آپ منتخب کیتا ہے۔ میں بڑا حیران ہویا، میں تفسیر نو کھولیا، میں پتہ تے کرائیں کڑے لوگ نے حضرت امام ابن کثیر رحمت اللہ علیہ دی تفسیر نو کھولیا، اون وچ لکھیا ہے ہم اصحاب النبی صلی اللہ علیہ وسلم۔ حضرت امام ابن کثیر فرماتے ہیں انہاں لوگاں تو مراد میرے پیغمبر کے صحابہ نے جڑے قرآن نال کفر نہیں کردے، کتاب نال کفر نہیں کردے، حکمت و نبوت نال کفر نہیں کردے۔ میں آکھیا کوئی اور تفسیر چیک کرا، میں حضرت مولانا عبد الرحمن کیلانی رحمت اللہ علیہ دی تفسیر القرآن نو کھولیا، اودے وچ بھی واضح لکھیا نظر آیا اس سے مراد مہاجرین و انصار ہے۔ میں آکھیا میں کلیاں بھابیاں دیاں تفسیراں نہ دیکھی جاواں، میں کرے میں جو بندیاں دی تفسیر نو کھولیا، معارف القرآن نو کڈیا، معارف القرآن والے نے کی لکھیا ہے ایں تو مراد اللہ دے پیغمبر دے صحابہ نے جڑے قرآن نال بھی کفر نہیں کردے، جڑے کتاب و حکمت نال بھی کفر نہیں کردے۔ اللہ اکبر، اللہ لہذا پتہ لگیا میرے پیغمبر دے صحابہ حق والے اور کفر نہ کرنے والے اور حق دینا نو اللہ تعالیٰ نے آپ قائم کیتا ہے، انہاں دی تعریف رب نے آپ بیان کر دیتی ہے۔ نہیں سمجھ آئی ایک حدیث نال میرا رہی گے میری کو تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ یہ روایت مسند بزار دیئے حضرت جابر رضی اللہ عنہ بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ نے ساری مخلوق کے نظر دلائی اور نظر دلا کے اللہ نے میرے لیے چناؤ کرنا شروع کر دیتا، اللہ نے میرے لیے قبیلے میں چنیا، اللہ نے میرے لیے خاندان میں چنیا۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر نے قبیلہ چنیا، قبیلہ بھی اللہ، خاندان چنیا، خاندان بھی اللہ، برادری چنیا، برادری بھی اللہ۔ اللہ نے میرے پیغمبر واسطے شہر کو چنیا، شہر بھی اللہ، مکے کو چنیا، مکہ بھی اللہ، مدینے کو چنیا، مدینہ بھی اللہ۔ فرمایا اسے طریقے نال اللہ رب العزت نے میرے واسطے پھر صحابہ کو چنیا، ابو بکر کو چنیا، عمر فاروق کو چنیا، عثمان غنی کو چنیا، علی مدہ کو چنیا، عبد الرحمن بن عوف کو چنیا، ابو عبیدہ بن جراح کو چنیا، طلحہ و زبیر کو چنیا، سعد و سعید کو چنیا، ابو مالک شہید کو چنیا، ابو موسیٰ شہید کو چنیا، عبد الرحمن بن عوف کو چنیا، عبداللہ بن عباس کو چنیا، عبداللہ بن مسعود کو چنیا، حسنین کریم کو چنیا، کالے رنگ دے بلال کو چنیا، ابو ہریرہ کو چنیا، سلمان فارسی کو چنیا، صہیب رومی کو چنیا رضی اللہ تعالی عنہ۔ اور میں یہ سمجھ نہیں آندی اللہ میرے پیغمبر واسطے شہر چنے، شہر کو بنیا نہ مننا، شہر کو بریلوی بھی نہ مننے، شہر کو دیوبندی بھی نہ مننے، وہ بھی نہ مننے جدا میں نام لینا چاہتا۔ اللہ میرے پیغمبر واسطے نواز حسنین کریمہ نو چنے، وہ بنیا نہ مننا، وہ تو بھی نہ مننا، وہ بھی نہ مننا جدا میں نام لینا چاہتا۔ اللہ میرے پیغمبر واسطے اگر جناب انتخاب کرے جناب عقیدہ کہ امیر میں بھی نہ مننا، تو بھی نہ مننا، دوسرا تیسرا بھی نہ مننا ہے۔ اور میں نے ایک گل تے سنا، اگر اللہ میرے پیغمبر واسطے حسنین نو چنے، حسنین اللہ نے کہ اللہ اگر میرے پیغمبر واسطے صحابہ نو چنے تے صحابہ آنا کیوں نہیں؟ حسنین اللہ نے، صحابہ اللہ نے،
جناب علی آلہ نے صحابہ آلہ نے سیدہ فاطمہ دا اللہ انتخاب کرے بیٹی واسطے میرے پیغمبر دی آلہ نے تے جے صحابہ نو رب چنے تے صحابہ کیوں نہیں آلہ صحابہ بھی آلہ بولو صحابہ بھی اللہ اکبر اللہ میرے پیغمبر دے حسنین کریمین بھی آلہ اصحاب بھی اچھی بولو اصحاب بھی اللہ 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 صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے صحابی کنوں کہیں دے رہے جہاں میرے پیغمبر دا دیدار کر لینا امام دی حالت اندر تیرا میرے نبی دا دیدار کر لبے امام دی حالت اندر انہوں اللہ کی عطا کر دے رہے سننا صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے جہنم صحابی کی عظمت جہنم ہے حرام اس پر جسے دیدار ہو جائے جہنم ہے حرام اس پر جسے دیدار ہو جائے اور توجہ کرنا نبیوں اور رسولوں میں محمد ہی چنیدہ ہے صحابہ بھی ملے چن چن کے یہ یار ہو جائے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ صحابہ نو میرے نبی واسطے کنے منتخب کیتا سارے بولو کنے کیتا اللہ اے دلائل میں دے چکے ہیں اللہ نے صحابہ نو کیوں منتخب کیتا کسی اور نو کیوں نہیں کیتا سوال ہے نا اللہ نے صحابہ نو کیوں کیتا تو انو میں نو کیوں نہیں کیتا کسی اور نو کیوں نہیں کیتا ایدی وجہ کی توجہ اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا براؤ اللہ نے میرے پیغمبر دے انتخاب واسطے یارانے واسطے صرف صحابہ دا ہی جو انتخاب کیتا اور بڑی دنیا اور کسی کا کیوں نہیں کیتا ہے دی وجہ کیجئے دی وجہ سن لو حضرات تیزی وقار اللہ ساڑا داتا ہے اللہ ساڑا خالق مالک ہے انہیں آزمایا انہیں امتحان لے آؤ ساری دنیا دے لوگاں دا امتحان لے آؤ اور انہاں دے بچوں پھر صحابہ دے دیدہ بھی اللہ نے امتحان لے آؤ اللہ فرما دینے اولائک الذین امتحن اللہ قلوبہم تقوی فرمایا کائنات دے لوگوں اسی اصحاب رسول دے دلان دا امتحان لے آؤ اللہ ساڑھا امتحان لے سکتا ہے وہ ساڑھا داتا ہے سیوں دے کمیاں اسیوں کی ریتا جنہیں چاہے امتحان لے لگے میرے پیغمبر نے فرمایا ساری دنیا دے لوگاں دے دن اللہ دنیا تو دنیا دے درمیان اندر لے لہذا اللہ تعالیٰ نے دلانوں پر کیا اللہ تعالیٰ نے دلانوں پر بولیا اللہ تعالیٰ نے دلان دا امتحان لیا کہ ساری کائنات دے دلان دے وچوں اللہ تعالیٰ نو جو دل پسند آئے صحابہ دے پسند آئے کہ جب رب نے دل پسند کر لے کہ پھر رب نے کی وَبْدِنِ وَلَاكِنْ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ فرمایا میں دل پسند آئے پھر وہ نب دلان دے جوان پا دیتا ایمان پا کے کی کیتا وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ فرمایا ایمان نرم
انہاں دے کلیجیاں نوں مزین کر دیتا انہاں دے دلاں نوں سونا کر دیتا انہاں دے دلاں نوں خوبصورت کر دیتا پہلے دلاں نوں چیک کیتا چیک کر کے صحابہ دے دل وکھرے کیتے پھر صحابہ دے دلاں وچ ایمان پا دیتا جدوں ایمان صحابہ دے دلاں وچ پہ گیا پھر پوری کائنات دے لوگاں نوں آکھیا ہے اور دنیا دے لوگوں تسی مومنین حضرات بننا چاہتے جے کہ نہیں بننا چاہتے اللہ سنیا میں مومنین حضرات بھی تو بن جاواں اللہ سنیا بھی سارے چاہتے ہیں اسی مومنین حضرات بھی تو بن جائیں گے فرمایا اگر تسی چاہتے ہو کہ تسی مومنین حضرات بن جاؤ پھر تانوں ایمان چاہیے اللہ ایمان کتوں لبے گا فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا فرمایا اگر مومنین حضرات بننے پھر ایمان لبنا پائے گا کیوں لبے گا فرمایا ایمان صحابہ تو لبے گا مومنین حضرات بننا جے بولو مومنین حضرات بننا ہے کہ نہیں بننا بنن واسطے ایمان چاہیے کی چاہیے ایمان کتھوں لبنا ہے صحابہ اللہ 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 نو صحابہ دا ایمان پسند آیا چنگا لگا اللہ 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 صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا وہ جنتی ہر یار مدینے والے دا جنتی ہر یار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا وہ تیرے حج نمازاں روزے بندیاں کس کارے وہ تیرے حج نمازاں روزے بندیاں کس کارے وہ جے نہیں دل وچ پیار مدینے والے دا بن جاتا بیکار مدینے والے دا اللہ اکبر اللہ توجہ کرنا اللہ نے صحابہ دے دلاں دا امتحان لے کے انہاں دے ایمان پا کے سانو آکھیا مومن بننا جے اللہ بننا ہے فرمایا ایمان لے کے آؤ اللہ ایمان کتھوں لبے گا فرمایا ایمان صحابہ تو لبے گا جویں دا انہاں دا ایمان ہے اوویں دا ایمان بنا لو اللہ سنیا پتہ لگا تینوں صحابہ دا ایمان پسند آیا ہے اللہ فرماتے ہیں جی جی میرے صحابہ دا ایمان پسند آیا اللہ صحابہ دا ہی کیوں ایمان پسند آیا ساڈا کیوں نہیں آیا تسی مومن نہیں تہاڈے کول ایمان ہے کہ کوئی نہ بولو این جی میں بڑے اوکھے اوکھے سوال کردا پیا اوکھے تو نہیں کردا ایمان ہے کہ نہیں ساڈے کول تے پھر اللہ نو ساڈا ایمان کیوں نہیں پسند آیا صحابہ دا ہی کیوں پسند آیا اللہ نو ساڈے اسی بھی ایمانداریاں اللہ رب العزت دی ذات ساڈے تے بھی رحم ہے مالک الملک دا لیکن انسانیت وچوں اللہ نے صحابہ دے ایمان نو اے جناب کسوٹی بنایا پسند کیتا کیوں ایدی وجہ کی اور اینی وجہ سن کیونکہ جڈا تگڑا ایمان صحابہ دا ہے اوڈا تگڑا ایمان ساڈا ہو سکدا نہیں کیوں نہیں ہو سکدا ساڈا کیوں نہیں ایڈا تگڑا ایمان وجہ سن لو ایک پاسے اپنا ایمان رکھنا ہے تے نال دوسرا صحابہ دا ایمان میں تانوں صحابہ دے ایمان دی چند مثالاں دین لگا پہلی مثال اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا حضرات جیسی وقت صحابہ دا ایمان کیڑا تگڑا ہے سننا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات جیسی وقار نبی پاک نماز پڑھاندے پہنے صحیح رہتے اللہ دے پیغمبر مصلی تے کھڑے جماعت توڑے گے نماز پڑھا دیاں نبی پاک اگے چلے گئے 2 قدم پھر تھوڑی دیر تو بعد واپس آ گیا مصلی تے
نماز ختم ہوئی صحابہ دا کردے نے سونیا آج جو کام کیتا جڑا پہلے کبھی نہیں کیتا فرمایا کی ہویا محبوبہ تسی نماز اندر کے چلے گئے ہو پھر پیچھے آگے ہو بجا کی گئے میرے محبوب فرماتے نہیں بجائے دے میں نماز پڑھتا پیاسا پڑھاتا پیاسا اچانک میرے سامنے جنت آ گئی میں جنت دے میوے تے خوشی تے کھڑا گ پیا تے میں سوچیا کیوں نہ میں کو جنت دا میوہ حاصل کر لواں تے میں دو قدم اگے جا کے جنت دا میوہ پکڑن لگا اچانک جہنم بھی میرے سامنے آ گئی تے میں جلدی جلدی پیچھے ہٹ آیا اور میری گل سننا میرا توجہ دے نال ایتھے امام کھڑا ہے اوتھے مرتدی کھڑے نے ایتھے نبی پاک جماعت پہ کرواتے ہیں مسلے تے اور پنا صحابہ جناب ایک تار اندر کھڑے نے صف اندر مرتدی تے پہلی صف دے درمیان کتنا فاصلہ ہوتا ہے 3 فٹ دا یا زیادہ کر لو 4 فٹ دا فاصلہ 4 فٹ کے نبی پاک 4 فٹ پیچھے صحابہ پہلی صف اندر اگے کھڑے نبی پاک نے جنت دیکھی جہنم دیکھی کیڑی جنت ہے جے خوشبو خدارا ملا تو دھواں لگ جاتی ہے کیڑی جہنم جے حرارت دارا ملا تو دھواں لگ جاتی ہے مجال دے کسے صحابی نے آکھیا دے سونیا او جنت دیکھی جے جس جنت دی خوشبو دی دھواں لگ جاتی ہے او جہنم دیکھی جے جڑی جہنم دی حرارت دی دھواں لگ جاتی ہے اسی تے 4 فٹ پیچھے کھڑے ساں سانو کوئی سمیل نہیں آئی اسی 4 فٹ پیچھے کھڑے ساں سانو کوئی خوشبو نہیں آئی کسے صحابی نے سوال نہیں اٹھایا کسے صحابی نے گل نہیں کی کیوں نہیں کی کیونکہ صحابیاں دا ایمان ہے اللہ دے پیغمبر جدوں زبان چوں گل کرن وہ تو میری گل غلط ہو سکتی ہے میرا دل غلط ہو سکتا ہے میرا دماغ غلط ہو سکتا ہے میری آنکھ غلط ہو سکتی ہے زمانے کا قانون غلط ہو سکتا ہے زمانے کا دستور غلط ہو سکتا ہے آسمان ترام کر کے زمین دیکھ کے سمندران درکاں لگ سکتی ہیں سورج مخالف سمجھتو طلوع ہو سکتا ہے اور روز محشر قائم ہو سکتا ہے پر میرے پیغمبر کی زبان جو نکلیا جملہ غلط نہیں ہو سکتا نعرہ تکبیر نعرہ تکبیر شان صحابہ ایمان صحابہ عظمت صحابہ اللہ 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 کسی صحابی نے سوال کیتا نہیں ایڈا تگڑا ایمان ہے صحابہ دا اسی تے ایک حدیث پڑھ کے کہنے ہم منیے کہ نہ منیے پوچھئے کہ نہ پوچھئے اگرچہ مگرچہ چونکہ چنانچہ ادھر کی یہ ہے وہ ہے فلان لیکن میرے نبی دے صحابہ نے جنہیں کیتا اے ایمان ساڈا ویکھنا ہے وہ ایمان صحابہ دا ویکھنا ہے اللہ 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 نہ کر تو انکار نبی دیاں یاراں دا نہ کر تو انکار نبی دیاں یاراں دا بن جا سچا حکمدار نبی دیاں یاراں دا ابو بکر تے عمر دی شان دے کیا کہنے ابو بکر تے عمر دی شان دے کیا کہنے اکٹھا یہ دربار نبی دیا یاراں دا بن جا سچا حکمدار نبی دیا یاراں دا اللہ اکبر تسی کہو گے تے جنت دوزخ دی گل ہے تب عجیب اونچی گل ہے اچھا میں تنو ایک مثال دنیاوی اعتبار نہ دینا دنیاوی اعتبار سننا اللہ اکبر نبی پاک کو ایک دفعہ 400 پرونا آ گیا کنا پرونا 400 مسند ابی اللہ دی روایت کنے پرونے 400 میرے خیال ہے جنہیں تسی بیٹھے نا تسی 400 نہیں ہونے 400 پرونا نبی پاک کو ہے ذرا چیک کرنا ایمان صحابہ دا 400 پرونا نبی پاک علیہ السلام دے کو آیا تے میرے پیغمبر نے حضرت عمر نے فرمایا عمر اینہاں نوں لے جا تے کھانا کھوا
یہ لے جا تے کھانا کھاؤ. تو سیدنا حضرت عمر رضی اللہ عنہ فرماتے نے میں جدوں اپنے گھروں آیا سا ایک کمرے دے وچ اینیاں ساریاں کھجوراں پئیاں ہوئیاں سن. میں آکھیا اگلے دنوں دے اندر کھان دے کام آن گیاں تے میں آکھیا نبی پاک کول کے 400 مہمان بیٹھے تے نبی پاک فرماتے نے لے جا تے کھانا کھلاؤ. فرماتے نے ایک باری میرے ذہن اندر خیال آیا 400 پرونا کھانا کتھوں کھلانا ہے, کھانا تے ہے کوئی نہیں, کتھوں کھلاواں. اللہ دے نبی دے سامنے عذر میں پیش کر دیواں. فرماتے نے پھر دل اندر خیال آیا اے نا عمر نا سونے اگے ادھر پیش نہ کرے, حکم مننا تیرا کام ہے, برکتاں پانا رب کائنات دا کام ہے. فرماتے نے 400 پرونا لے کے تر پیا. گلاں کرنیاں سوکھیاں نے, تبرہ کرنا سوکھا ہے. یارو صحابہ دا ایمان بنانا بڑا اوکھا ہے. ادھر چیک تے کر میرے نبی دے یارا دا ایمان ہے. 400 پرونا لے کر کے تر پیا میرے پیغمبر دا یار عمر. گھر دے دروازے تے پہنچیا, کھولو جاؤ میں تھوڑے بنانا. مہمان کھڑے ہو گئے, اندر چلے گئے. فرماتے نے میں اسے کمرے کے اندر کیا جس کمرے کے اندر کھجوراں سن. فرماتے نے میں کمرے کا دروازہ کھولنا تے کھلتا ہی نہیں ہے, ایک لگتا جی میں بڑا بھار اگے آیا پیا ہے. فرماتے نے میں ہبکا ماریا, زور مار کے جدوں دروازہ کھولیا تے کی دیکھیا پورا کمرہ کھجوراں نال بھریا پیا ہے. پورا کمرہ کھجوراں نال فل ہویا. اے دے ایمان صحابہ دا رب نے تا انہاں دا ایمان پسند کیتا ہے, ساڈا ایمان اوتھے پہنچ سکدا. تسی کہو کہ یار یہ بھی گل نہیں, ایک ہور سناؤ, ایک ہور سناؤ. ایک کالا جا صحابی, رنگ دا کالا ہے, پھاٹے کپڑے پرانے پائے, وال پرا گندا, نبی پاک کو ہے سونے میں بیاہ کرانا ہے. کی کرانا ہے بولو, اور جنہ دا ہویا ہو تے بولو ہے. میں محبوبہ شادی کروانی ہے, بیاہ کروانا ہے. فرمایا بیاہ کروانا ہے جی سونے. فرمایا جی کرو کھجوراں دا جڑا وہ باغ نا مدینے فلان جگہ تے اوتھے چلا جاؤ, انہاں دا گھر بھی وچ ہی ہے, او جا کے بوا کھڑکاویں چودھری دا انہوں آکھی اپنی بیٹی دا رشتہ دے دیو. اج میرا سکا باپ بھی مینوں آکھے نا جا پتر فلانے گھر تے انہوں جا کے آکھ میرا ابا کہندا ہے بھی مینوں رشتہ دے دیو, تے میں جانا مینوں پتہ کٹ بڑی پینی ہے. میرا باپ بھی کہے تے میں جاندا نہیں. واہ صحابہ تواڈے ایمان تو صدقے جاواں, کالے رنگ دا صحابی ہے, کپڑے پھٹے نے. سونے نے آکھیا جا اٹھ کے ٹر پیا, ایک لفظ نہیں بولیا. مسند احمد کی روایت. اللہ اکبر. اللہ دروازے تے پہنچیا, دروازہ کھٹکھٹا. چودھری صاحب کرے کوئی چدرانی گولی کیویں آئے ہو؟ انہیں آکھیا نبی پاک نے کلایا ہے تے اپنی بیٹی دا رشتہ دے دیو. انہیں آکھیا آ کیڑا بندہ ایڈا کالا, ذرا میں ویکھاں تے صحیح وی جوان کیڈا کوئے. انہیں نا چیچو نظر ماری نظر ماری کی ویکھا رنگ کالا جا ہوٹ خشک ہوئے, امال بڑا گندا کپڑے لبڑے پائے نے. اللہ بڑی حالت عجیب جائیے. اللہ خواب بڑھنیا کا شاید میں نے پریکھا لگا وے کوئی اور گل کئی ہوئے. تو کہہ دیئے کرما والی ترا پھر آکھے نہ کی پیا کہنا ہے. انہیں آکھا ایک بری جو تانوں کہہ دیتا اپنی بیٹی نہ رشتہ میرے کر دیو, اپنی دھی دا نکاح میرے کر دیو. میں نبی پاک نے بھیجا ہے. اور اتھے کھڑو کر کے چدانی سوچا دوڑان لگ پئیے. تھوڑی دیر تو بعد چودھری صاحب ہی آ گئے. انہیں آکھیا جوانا کیویں روئیں گے کھڑا ہے, خیر ہونے. انہیں آکھیا تو پوچھ لو خیر کی ہے, اندر میں دس دیتی ہے گل. ان چلا گیا کرے چودھری کے چدرانی آپس اندر کر لگ پے. بڑی عجیب بات ہے, رنگ کا بھی کالا ہے, کپڑے بھی پھٹے پائے ہوئے نے, تے بھوکا جا لگ پے لگ پے جنہیں کوئی درمار بھی کوئی نہیں. اللہ دے نبی نے کلا دیتا ہے تے بیٹی دا رشتہ پیا منگتا ہے. اللہ اکبر کی کنجی کی کر کے تو میاں بھی سوچنے پے نے, وہ جڑی لڑکی ہے پہلے
انج لنگی تے پھر انج کوڑوں دی لنگی ذرا توجہ کر پہلے جان والے دا ایمان چیک کیتا ہی ہن جنہاں دے کول آیا بیٹھا ذرا انہاں دا ایمان چیک کر لے ذرا ویکھ تے صحیح میرے نبی دے یاراں دا ایمان اللہ دی قسم اسی تے بیٹھ کے خون دے آنسو رونے ہاں ساڈا تے دل پیار ہوندا ہے اج سانو انہاں دا ایمان دسنا پے گیا ہے جنہاں دا ایمان رب نے معیار بنا دتا ہے او دسو جائیے تے کہڑے پاسے جائیے او سنائیے تے کینوں اپنا ٹکڑا سنائیے اسی جانیاں مڑ کمبر برقرار رہے لیکن کتھوں دا انصاف ہے میرے صدیق دے ایمان دا انکار کیتا جاوے حرکت کر صحابہ دا ایمان ہن جڑا آیا ہے او دا ایمان دیکھ لئی ہن جنہاں دے کول ہے انہاں دا ایمان چیک کر دوویں گلاں تے کر دے جڑیاں بیوی ایک دفعہ لڑکی جی گزری تے پھر گزری اما خیر ہوے گل کی ہے اللہ اکبر اللہ انہیں آکھیا بیٹا گل اے جڑا باہر لے کے آیا ہے نا تیرا رشتہ پیا منگدا ہے تے لڑکی کہندی اماں میں بڑی پریشان ہاں انہیں آکھیا نا پتر پریشان نہ ہو اسی جانتے ہم تو ساڈی پھنڈر کی دھی ہے اکلوتی بیٹی ہے نازاں نال پالے نخلیاں نال پالے ہن طبیعت نال کلا دئیے جے پنے شے کوئی نہیں جے پنے مال و دولت کوئی نہیں نہ پریشان ہو وہ کہندی اماں میں پریشان ہوں وہ آکھیا پتر کیڑے گلوں پریشان میں اس گلوں پریشان نہیں کہ کیوں آیا ہے میں اس گلوں پریشان ہوں میرا ہاتھ دے ہاتھ میں کیوں نہیں جے دیندے میرا لگائے دل کیوں نہیں جے بناندے میرا رشتہ دل کیوں نہیں جے کر دے اما سوچ دے کا تو پہ دے چھٹ سوچا رکھ میرا ہاتھ دے رکھا اندر بڑا میرا نکاح ماہی دنر رب کعبہ دی قسم اماں جس کملی والے دے کتیاں دے پوری امت کا بوجھ او کملی والا میں عورت دے بارے کدی غلط فیصلہ نہیں کر سکتا شان صحابہ محمد صحابہ علی بن یمین ابسا اما میں تے پریشانی اس گل دی ہے تسی سوچ دے کی پے چھٹ سوچا اما رکھو دی تلی تے میری تلی مینوں کلام ہے محمد کو دعاواں دوا اے جے امام صحابہ دا اللہ اکبر اللہ ایڈا تگڑا ایمان اللہ اکبر اللہ گائیں گے شان صحابہ کے ترانے صبح و شام ہم صحابہ کے دیوانے ہم محمد کے غلام گائیں گے شان صحابہ کے ترانے صبح و شام ہم صحابہ کے دیوانے ہم محمد کے غلام حضرت صدیق کی سیرت کو اب اپنائیں گے پرچم حق کو صداقت کو صدا لہرائیں گے اپنا تن من دن نبی کی آل پر لٹوائیں گے ان کے رستے پر جئیں گے ورنہ جینا ہے حرام ہم صحابہ کے دیوانے ہم محمد کے غلام ایڈا تگڑا ایمان ایڈا اللہ ایمان جنہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی گل تے کدی سوچنا بھی گوارا نہیں کیتا کدی انہاں ایک لمحہ بار نہیں سوچیا سی کہ سونا کی کہہ رہے تا رب نو پسند آیا انہاں دا ایمان ہن میں تانوں اگلی گل پوچھنا ہن تک میں تانوں کی سمجھایا اللہ نے صحابہ دا انتخاب کنے کیتا اللہ نے کیتا کیوں کیتا اللہ نے ساری دنیا دے دل چیک کیتے دلاں وچوں دل کنہ دے پسند آئے صحابہ دے دلاں وچ اللہ نے کی پایا ایمان پایا ایمان پا کے آکھیا مومن تسی بننا ہے فرمایا بننا ہے تے کی چاہیے تانوں ایمان اللہ ایمان کتھوں لبے گا دسو کدے کول ملے گا صحابہ تو اللہ صحابہ کو کیوں ملے گا فرمایا مینوں صحابہ دا ایمان پسند آیا اللہ تینوں کیوں پسند آیا یہ میں ہوں تانوں دس کے ہٹیا بھی صحابہ دا ایمان اللہ نے کیوں پسند آیا ہوں اگلی گل اللہ جنہاں نو چنے آپ اللہ جنہاں دا امتحان لوے آپ
اللہ جنہ دے دل وچ ایمان پائے آپ، اللہ جنہ دے ایمان نو معیار بنائے آپ، اللہ جنہ دے ایمان نو پسند کرے آپ، تے اج انہاں نو کوئی برا آکھے دسو رب نو برا لگے گا کہ نہیں لگے گا؟ اللہ رب العزت نو برا لگے گا کہ نہیں لگے گا؟ لگے گا، لگے گا نہیں لگدا ہے؟ اے میں تم دسن لگا ہوں، توجہ، اللہ نو کنا برا لگدا ہے ذرا سننا، اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات تیزی وقار، نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ دے محبوب پیغمبر صلوات و سلام دے کول وڈے وڈے چودھری آئے، وڈے وڈے چودھری آ کے کی کہندے نے، وڈے وڈے لیڈر اور وڈے وڈے جناب کا فرلوگا کہ میرے پیغمبر کی کہندے نے، سونے نبی پاک علیہ الصلوۃ والسلام کو آئے ادا کر دے، سونیا اگر تسی چاہتے ہو اسی تواڈے کولوں دین سکھیے، دین دیاں گلاں سکھیے، تو دے واسطے ضروری ہے اے جڑے تواڈے ماڑے ماڑے صحابی نے نا انہاں نوں ساڈے کول نہ بٹھایا کرو، اسی انہاں دے نال بیٹھنا اپنی انسلٹ سمجھنیا، اس واسطے ساڈے واسطے الگ نشست دا اہتمام کرو، الگ مجلس دا اہتمام کرو، او جندر انہاں وچوں کوئی نہ ہوے میرے پیغمبر دے دل وچ آیا چلو کوئی گل نہیں دین سکھ لین پوے جویں سکھ لین، میرے پیغمبر نے الگ ودا واسطے ایک میٹنگ دا اجلاس دا نشست اہتمام کر دیتا، اللہ اکبر، اللہ وہ میرے پیغمبر دا ایک یار ہے ودا نام عبداللہ بن مکتوم ہے، اکھاں تو نظر نہیں آندا نبی نہ ہے، ودا دل کر پیا میں نبی پاک نو مڑاواں جا کر کے وہ ٹر پیا ہے اور آنا شروع کر دیتا ہے، اور سنیا جی گل ذرا کتنی عجیب بات ہے، حضرت عبداللہ بن مکتوم میرے نبی جو صحابی سن جڑے بغیر پوچھن تو نبی پاک نو لب لیا کر دے سن کہ نبی پاک کتھے نے، صحابہ پوچھیا مکتوم عبداللہ بن مکتوم یار بڑی عجیب بات ہے، سانو اکھاں تو نظر بھی آندا ہے اسی پھر دی پوچھ کے تے نبی پاک تک پہنچنے آؤ، تینوں اکھاں تو نظر بھی نہیں آندا تے تو پھر بھی بغیر پوچھن تو پہنچ جانا، وجہ کی ہے؟ حضرت عبداللہ بن مکتوم فرماندے نے لوگوں گالے دے نبی پاک دی خوشبو دس دے دیئے اللہ دے نبی کس مقام دے جدر جدر خوشبو جاندی ہے میں ادھر ادھر ٹردا ٹردا اللہ دے نبی دے قدمت پہنچ جانا ہاں، یعنی حضرت عبداللہ اے میں سنا دیا مدد تسی سمجھو کہانیاں، حضرت عبداللہ بن مکتوم اکھا تو نبی نے خوشبو تو نبی پاک کو جایا کر دے سن، آج دنیا تے کو وڈے تو وڈا دیوانہ میں لے آکے بخاؤ جڑا کسی نال اینا پیار کردہ ہوئے اکھا تو نظر نہ آندہ ہوئے خوشبو دے ذریعے پہنچ جائے، کوئی کر سکتا ہے انجے؟ انج کیتا تے میرے نبی دے یارہ نے کیتا ہے بیختے صحیح ہونا، امام تے چکر کدہ تگڑا ہے۔ حضرت عبداللہ بن مکتوم آئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام بیٹھے نے، آپ دے یار بیٹھے نے، صحابہ بیٹھے نے، تے او باہر حضرت عبداللہ بن مکتوم نظر آئے، تے نبی پاک نہ دل چ برا سمجھیا نہ زبان چ کو برا لفظ آکھیا، بس میرے پیغمبر دے متھے تے سلوٹ پہ گئی، سلوٹ پہ گئی، تے جدو میرے پیغمبر دے متھے تے سلوٹ پئی دی آسمان تو قرآن آیا، فرمایا عبس فتولی ان جاءہ الاعمی وما یدریک لعلہ یزکا، میرے سنیو ساڈا اکھاں تو نبی نہ ایک بندہ تواڈے کول آیا تواڈی ملاقات واسطے، اے میرے سونے نبی آ جڑے تیرے کول امیر بیٹھے نے تے امیر دے بیٹھے نے، میں رب نو کوئی لوڑ نہیں ہے نا جی بچا دینا ساریاں تے سارے دولت منداں دیاں دولتاں رل کر کے اکھاں تو نبی نے ابن مکتوم دی جُتی دا بھی مقابلہ نہیں کر سکدیاں، جائے نہ جاؤ، میرے نبی نے فرمایا چلو چودھری اٹھو جاؤ اٹھو، میں نے تہاڈی لوڑ نہیں، میں نے او اکھاں تو نبی نے ابن مکتوم دی ہو، رب دینا پیار کرتا ہے، رب دینی محبت کرتا ہے۔ اچھا ہن اگلی گل چوتھی گل، جنہ نہ رب اینا پیار کرے
जिन्हां दे दिल विच ईमान रब पाए, जिन्हां दे दिलां दा इम्तिहान रब लै, रब इम्तिहान लै, जिन्हां नूं नबी पाक वास्ते सिलेक्ट रब करे, वो यार उन्हां दा ईमान एडा कच्चा सी भी नबी पाक दुनिया तो जांदे गए ते सारे ईमान छड़ गए। इन्ना कच्चा ईमान उन्हां दा, माज़ अल्लाह सुम्मा माज़ अल्लाह, कि इधरों नबी पाक दुनिया तो तशरीफ लै गए, उधरों सारे ईमान छड़ गए। कोई गल्लां गवेड़ी भी होंदियां ने, कोई गल्लां बंदा सोच भी लैंदा, कोई गल देखो ना, इत्थे कई बंदे बैठे होणगे विच, या कई जगह ते असीं गए हां और दाढ़ी बाबा जी दाढ़ी माशाअल्लाह, उन्हें आखा जी दाढ़ी मैं मौला मोहम्मद हुसैन शेखपुरी साहब की तकरीर सुन के रखी आ, तो मेरी दाढ़ी काली सी, मैं जवान सा, इत्थे आए मौला मोहम्मद हुसैन शेखपुरी रहमतुल्लाह अलैह, उन्हां दी तकरीर सुनी, उन्हां आख्या दाढ़ी रखो ते मैं रख ली, मैं जवान सा, काली दाढ़ी सी। हजरत शेखुल कुरान दुनिया तो चले गए और जदों इन्हें रखी तकरीर सुन के उदों दाढ़ी काली सी, हुण दाढ़ी चिट्टी हो गई, लेकिन हजे तक दाढ़ी ते पक्का है। क्यों पक्का है? इन्हें मौलाना मोहम्मद हुसैन शेखपुरी तो कुरान सुनिया, और मैंने दसो ते सही जिहड़ा शेखपुरी तो कुरान सुने उहदी दाढ़ी अज तक बरकरार रहे, ते जिहड़ा मोहम्मद रसूलुल्लाह तो कुरान सुने वो अगले दिन मुनकर हो जाए। नाराए तकबीर, ईमाने सहाबा, मुकामे सहाबा, शाने सहाबा, अली बिन यमीन अबसा, अल्लाह सिद्दीक अकबर रज़ी अल्लाह ताला, ए मेरे पैगंबर, इधर देखो हजरत अबू बकर सिद्दीक, यार मिसालां को दुनिया ते विखा नहीं सकदा, गल्लां ते करने ना, कोई मिसाल भी तो विखाए। हजरत सिद्दीक अकबर ने गठड़ी बन्नी, सिर पे रखी, और मैं 4 घंटे क्या 4 दिन पूरे तकरीर करता रहा तुहाडे सामने, ते तकरीर तो बाद आखा जाओ तुहानू अल्लाह दा वास्ता है, जाओ अपने घरों अल्लाह दे, आप मेरे लिए नहीं अल्लाह दे घर वास्ते फंड लैके आओ। तुहाडे चो कोई बंदा भी ऐसा नहीं होएगा जिहड़ा अपने घर दा सारा माल चुके लिया के इत्थे अल्लाह दे घर रख देवे, इन्नी हिम्मत किसे च नहीं। इन्नी हिम्मत अगर है ते अबू बकर सिद्दीक है, सारे घर दा माल चुकिया गठड़ी बन के सिर ते रख लईए, टुर पिया सिद्दीक। मैं तारीख की एक किताब अंदर पढ़े, अल्लाह जानदा मैं हैरान हो गया। मेरे सिद्दीक ने सिर ते गठड़ी रखी है, नाले तुरे जाते ने, नाले कच्ची दीवार ते हथ मारते जान। घर वाले पुछदे ने सिद्दीक खैर है? फरमाया दीवार ते हथ मार रहे हैं, कोई लोहे की चीज ऐसी ना हो जिहड़ी मुहम्मद के कदमां च ना जा सके। अल्लाह अकबर अल्लाह, मैं कुर्बान जावा सिद्दीक दी सदाकत नू जाने दा ज़माना, सिद्दीक दी सदाकत नू जाने दा ज़माना, सिद्दीक दा नबी नल सब तो बुलंद याराना, सिद्दीक दी सदाकत नू जाने दा ज़माना। बेटी तवज्जो, बेटी सिद्दीक दी, बीवी हबीब दी, बेटी सिद्दीक दी, बीवी हबीब दी, देखो नबी दा खादम सिद्दीक दा घराना, सिद्दीक दी सदाकत नू जाने दा ज़माना। अल्लाह अकबर, 4 गल्लां दी बड़ी गल सुन लो, गल मुकाइए। आखिरी गल रह गया अगे सहाबा दे आपस अंदर झगड़े, मुशाजरात सहाबा, सहाबा दे आपस अंदर इख्तलाफात। मेरे प्यारे भाइयों, वो सहाबा सन, उन्हां दे आपस अंदर इख्तलाफात होए, साडे नहीं हो जाते। जमातां विच इख्तलाफात पै जाते हैं, नज़रियाती इख्तलाफात होंदे ने, इख्तलाफ सन, लेकिन अल्लाह ने माफ़ करके अल्लाह उन्हां ते राज़ी हो गया। अल्लाह उन्हां ते, अल्लाह खुद कहना मैं राज़ी हो गया। जदों यार रब राज़ी है, जदों रब राज़ी है, फिर असीं कातों रौले न पे हैं। अगे फरमाया तिल का उम्मतुन कद खलत लहा मा कसबत वलकुम मा कसबतुम। फरमाया वो एक जमात सी, वो गुजर गई, दुनिया तो चली गई, लहा मा कसबत, उन्हें जो कमाया
ਉਹਦਾ ਜਵਾਬ ਉਹਨਾਂ ਦੇਣਾ ਹੈ, ਅਸੀਂ ਨਹੀਂ ਦੇਣਾ। ਯਾਰ ਜਦੋਂ ਅਸੀਂ ਜਵਾਬ ਦੇ ਨਹੀਂ, ਜਦੋਂ ਅੱਲਾ ਨੇ ਸਾਨੂੰ ਪੁੱਛਣਾ ਨਹੀਂ, ਫਿਰ ਅਸੀਂ ਕਿਉਂ ਲੜਨੇ ਆ, ਅਸੀਂ ਕਿਉਂ ਇਖਤਲਾਫਾਤ ਕਰਨੇ ਆ, ਅਸੀਂ ਕਿਉਂ ਇੱਕ ਮੁਲਕ ਦੇ ਅੰਦਰ ਰਹਿ ਕਰਕੇ ਇੱਕ दूसरे दे मुकद्दसात दा ख्याल नहीं करते। इस मुल्क के अंदर अमन ता रहेगा मैं तेरे मुकद्दसात दा ख्याल करा, तू मेरे मुकद्दसात दा ख्याल कर। तेरे नजदीक जनाब हसनैन करीमैन इज्जत वाले, मेरे नजदीक भी इज्जत वाले। 10 खजे मैं कदी उन्हां दे बारे को लफ्ज बोलिया होवे, मैं डुब के मर ना जावां उस दिन जिस दिन मैं हसनैन करीमैन दे बारे कुछ दी गल करा। मेरे नजदीक जनाब मौला अली इज्जत वाले, तेरे नजदीक भी मौला अली इज्जत वाले। उस दिन मैं फाय ना चढ़ जावां जिस दिन मैं मौला अली दे बारे को गल करा। मेरे भाई तू मेरे मुकद्दसात दा ख्याल कर, मैं तेरे मुकद्दसात दा ख्याल करा, ताकि मुल्क अंदर अमन रहे। इस वक्त ते सानू अमन दी जरूरत है, इस वक्त ते लोड़ है असी रल करके काफरां दा और मुल्क दुश्मन ताकतां दा मुकाबला करिए। जे जाए कि असी मुल्क अंदर ही आपस अंदर लड़िए। इस वास्ते मेरी मुद्दबाना गुजारिश है सारे अहबाब अगे, खसूसन उन्हां अगे जेड़े जनाब इन हालात दे अंदर इख्तिलाफात दा शिकार कर रहे ने उम्मत नू, उन्हां अगे मेरी गुजारिश है आओ अल्लाह दा वास्ता है रल के इस्लाम की खिदमत करिए, पाकिस्तान की खिदमत करिए और अपनी इस आवाम की खिदमत करिए। अल्लाह दी बारगाह के अंदर दुआ है, मैं जो कुछ बयान किया है अल्लाह अमल दी तौफीक अता। अल्लाह का वो शेर का वलियों का वली है, अल्लाह का वो शेर का वलियों का वली है। और ये मेरा अली तेरा अली सबका अली है, और ये मेरा अली तेरा अली सबका अली है। दुल्हन बनी के फातिमा दूल्हा है मुर्तजा, दुल्हन बनी है फातिमा दूल्हा है मुर्तजा। बन ठन के ये बारात मदीने से चली है। और ये मेरा अली मेरा अली मेरा अली है, ये मेरा अली मेरा अली मेरा अली है। मैनू कह रहे ने एक नज़म सुनाओ, दिन को वध लोगो रात है मकरी। सुनावा कि ना सुनावा? नारे तकबीर, मक्का मदीना, अज़मत मक्का मदीना, अली बिन बसा। मैं तुहानू ना ये तां सुनानी जे तुसी मेरे नाल एक वादा करो, करोगे कि नहीं करोगे? साडी जमात दे बेहतरीन खतीब ने मौलाना बशीर खाकी साहब तशरीफ लैके आए। मेरे नाल तकलीफ सी, मेरे सर में दर्द सी, जिहदी वजह तो मैं उन्होंने आख्या भी मेहरबानी करो मैनू पहले कर लैण दिओ। तुसी मेरे नाल वादा ये करना है, इन्हां दी गुफ्तगू 10 मिनट तुसी ना 10 मिनट का वादा तुसी मेरे नाल कर लो, अगे अल्लाह दे फजल नाल ये आपे ही तुहानू बहा लैणगे इंशाअल्लाह। 10 मिनट तुसी जाना नहीं, इन्हां दी 10 मिनट जो तकरीर शुरू कर देन ना, मेरे नाल वादा करो कि 10 मिनट तक तुसी नहीं हिलोगे। कहो इंशाअल्लाह 10 मिनट तुसी नहीं हिलना ते अगों इंशाअल्लाह इन्हां तुहानू हिलण ही नहीं देना अल्लाह दे फजल। इंशाअल्लाह तुहाडा दिल राजी हो जाएगा इन्हां दे खिताब नाल। ते हुण जनाब सुन लो थोड़ी जी नज़म जड़ी। दिन कोलो वध लोको रात मक्के दी, दिन कोलो वध लोको रात मक्के दी। कदी जाके वेखो, कदी जाके वेखो क्या बात मक्के दी। दिन कोलो वध लोको रात मक्के दी। जेड़ा भी को देख लैंदा मक्का ते मदीना है, उस वेले उन्हां लोग ठहर जांदा सीना है। और जेड़ा भी को देख लैंदा मक्का ते मदीना है, उस वेले उन्हां लोग ठहर जांदा सीना है। सानू भी दिखा दे मौला, सानू भी दिखा दे बरसात तो मक्के दी। दिन कोलो वध लोको रात है मक्के दी। ए कोई दुआवां दियां गुजारिशात ने जो मौलाना बशीर खाकी साहब करनगे। यूनुस जवेद साहब दे नवासे वास्ते सेहत दी दुआ अल्लाह तआला सेहत अता फरमाए।
اور اسی طریقے نال ایک اور نے انہاں آکھیا اللہ تعالیٰ بچیاں نو خادم دین بنائے اور اللہ تعالیٰ نمازی بنائے بچیاں نو انشاءاللہ دعا کی جائے گی. السلام علیکم. اچھا میں مکہ مدینہ دونوں دا نام لیا جڑے نہیں وہ آپ کہہ بھی دیتا انہاں مڑ نہیں من جنہاں مننا نا انہوں جی من جانا اپنے کہنا نالے میں سنایا ماشاءاللہ. یہ تھے قاری القرآن بلبل قرآن قاری محمد بن یمین آباد صاحب حافظہ اللہ تعالی جو بڑا شاندار آج شان خطاب صاحب فرما رہے تھے. تو میں مبارکباد پیش کرتا ہوں اہل حدیث یوتھ ہو سابا بنارا، اہل حدیث یوتھ ہو سری شکومرہ، خصوصاً محترم جناب محمد عثمان شبیر صاحب ناظم ہے شعبہ خدمت خلق اہل حدیث یوتھ ہو سری شکومرہ کے. اور اس کے ساتھ ساتھ میں تمام اراکین کابینہ اہل حدیث یوتھ ہو سری شکومرہ کا شکریہ ادا کرتا ہوں.